اے نعمان بن مقرن جدوں یزدگرد دے دربار وچ گئے نا تے آپ دی پھٹی ہوئی پگڑی تے دندانے پے ہوئے تلوار نو ویکھ کے یزدگر کہن لگا اوئے بھکھے ہوئے اور تسی وہی نہیں سی ہوندے اور تسی انج نہیں سی ہوندے تسی انج نہیں سی ہوندے انج نہیں سی ہوندے حضرت سعد نے بھیجے سی انہاں نو تے نعمان بن مقرن فرمایا ماضی کی بات مت کر، ماضی میں ہم کیا تھے اب بتا، اب محمد عربی کے غلام ہیں، اب بات کر کیا کرنا، ماضی کی بات چھوڑ اب کی بات کر۔ آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا آیا آیا، بس ایس دین میں بس ایسے دین دی گل کرنی۔ میں کدی بھی کسی دی گل نہیں کی، کیوں؟ جب حضور کی بات ہو گئی بات ختم ہو گئی کائنات میں۔ تو پھر صحابہ نے دسیا اسی اینج نہیں منیا، کیوں جی؟ اسی انہاں دی قالیناں ویکھ کے اسکندریہ دی فتح ہوتے نا، اسکندریہ جدوں صحابہ محاصرہ کیتا، حضرت شرحبیل پہرے تے صحابہ نے متعین کیتے راتی بھائی تسی ساری رات فوج دا پہرا دینا ہے۔ اسکندریہ دا جڑا حکمران سی انہیں خچر ہوتے سونے ہیرے جواہرات لد کے نا تے صحابہ دے لشکر روانہ کر دیتا، خچر پورا لدے ہویا۔ انہاں کہا اے آپو لڑ پین کے، کوئی کہے گا مینو ہیرا دے دیو، کوئی کہے گا مینو سونا دے دیو، کوئی کہے گا مینو فلانی شے دے دیو۔ تے صبح اجے صادق نہیں سی ہوئی تے خچر چلدیاں حضرت شرحبیل پہرا دے رہے سن اسلامی لشکر دا، تے خچر پہنچ گیا سونے تے ہیرے تے جواہرات دا لدے ہویا۔ تے حضرت شرحبیل نے جدو خچر ویکھیا نا آپ مسکرا پے، آپ نے فرمایا اللہ رسول کا دشمن ہمارا امتحان لینا چاہتا ہے کہ ہم سونے چاندی ہیرے جواہرات دیکھ کر اچھل کر اس کو جفا ماریں گے۔ فرمایا یہ چیزیں تو ہمارے آقا و مولا نے ہماری آنکھوں میں مٹی کے برابر کر دی ہیں، ان کی کیا حیثیت؟ کیوں جی؟ آپ نے اس خچر دا رخ جڑانا پھر اس لشکر دی طرف واپس کر دیتا اسکندریہ دی طرف۔ تے جدو سورج چڑھ رہے سی تے خچر پھر انہاں دے لشکر جدو پہنچیا نا تے ویکھیا اللہ انجے خچر لدے ہویا تے ایک سوئی بھی اودے چوں نہ ہلی تے اس اسکندریہ دے حکمران کہن لگا ہویا آسمان دے تھلے انہاں نو کوئی نہیں شکست دے سکدا۔ میں اس دین دیاں گلاں کرنا، کیوں جی؟ جڑے چاہ دی پیالی دی خاطر تے جناب گلی دی خاطر پرچی منکرین ختم نبوت نو دے دیون، میں انہاں نال تے میری گفتگو ہی کوئی نہیں، کیوں جی؟ جڑا کھمبے دی خاطر منکر ختم نبوت نو پرچی دے دے، ہاں میں میری اس نال تے گل ہی کوئی نہیں۔ میری گل تو انہاں نال سونے دا خچر لدیا ہوئے تے تھک کے واپس کر دے وے، لے جاوے کوئی تصور ہی نہ ابھرا تیری تصویر کے بعد، اور ذہن خالی ہی رہا کاسہ سائل کی طرح، اور مر ہی جاؤں جو اس در سے جاؤں دو قدم، کیا بچے بھی مارے غم قرب مسیحا چھوڑ کر، بس انہیں جانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان